شان ابو ہریرہ دا لوکو بڑا پیارا اے پھل باغ محمدی دا اس دا رتبہ بھارا اس دا رتبہ بھارا اس امت دے اتے ابو ہریرہ دے بڑے سائے نے 5374 پیغام نبی دے پہنچائے نے 5374 پیغام نبی دے پہنچائے نے ہے استاد محمد اس دا ہے استاد محمد اس دا ساڑی اکھیاں دا تارا اے پھل باغ محمدی دا اس دا رتبہ بھارا شان ابو ہریرہ دا شان ابو ہریرہ دا لوکو بڑا پیارا اے پھل باغ محمدی